کم ظرف دے ڈھیر قریب ہو کے ایسا بشر وقار کھڑا بیٹھے تاڑیاں زوردار تاڑیاں یار اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ کوئی عروج دے نہ زوال دے بس اتنا کمال دے کہ مجھے اپنی راہ میں ڈال دے زمانہ میری مثال دے سلسلہ شادی خانہ آبادی میرے بہت ہی فیاض چوہان صاحب آج دی تقریب دے مہمان خصوصی چودھری ندیم میکن صاحب فرام جوہر آباد ملک قادر یار گنجیال صاحب خوش آمدید آکھتے ہیں اور ساڑھے بہت ہی اچھے شاعر پنجابی ادب دے بہت اچھے لکھاری جناب رستم جایا صاحب اور طلال ڈار صاحب ویلکم آکھتے ہیں بھائی اقلیم راز صاحب اکرم افروز صاحب چاچو مدر بیدار صاحب آغاز کرنے تو پہلے میں اجازت گنساں جناب رستم جایا صاحب طلال ڈار رتبہ بشر دا تو چند کر دیتا ہے رتبہ بشر دا تو چند کر دیتا ہے بشر نور دے وچ پیوند کر دیتا ہے صدرانو زیرے کمند کر دیتا ہے ملیکانو پل پل پابند کر دیتا ہے پوا کے خدا تینو تاج نبوت دروازہ بند کر دیتا ہے بے شک واہ واہ بھائی اکرم افروز صاحب اقلیم بھائی کہ ڈیوے رب توفیق تا بختان دے کہ ڈیوے رب توفیق تا بختان دے نیوے قطن علم نہ ہوون چاچو مدر بیدار صاحب کہ اس پیار پرید دے معاملے وے شالا اوکھے دم نہ ہوون اور اس پیار دی چڑی ہوئی جنگ دے وچ کدی شامل غم نہ ہوون ڈنگ بے شک بشر ماڑے پے ہوون شالا ماڑے کم نہ ہوون واہ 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 محترم احسان جانی صاحب چاچو اختر نازک صاحب قبلہ رحمان محمد صاحب رستم خان صاحب کہ میں نو سوئے تیری اکھیاں دی تے تو ڈھیر پیارا ہی کوئی نہیں اچھا تو آسرا ہے میری زندگی دا تیرے بعد سہارا ہی کوئی نہیں واہ تے تو نگڑیا پالوی نہیں نبدا تیرے بعد گزارا ہی کوئی نہیں ہکا بشر تے دل وے تو وستے باقی شہر گوارا ہی کوئی نہیں کیا بات ہے ملک فرحان اترا صاحب توجہ ہے نا بھائی عمر سگو صاحب بسم اللہ یاز بھائی پے سن دے ہاں ڈھول غریباں تو پے سن دے ہاں ڈھول غریباں تو مکھ موڑ گیا ہے افواہ سی ساڑی پیار تو پائی ہوئی کچھ دیوانگو تروڑ گیا ہے افواہ سی سانو چھوڑ کے ساڑے غیران نل سنگ جوڑ گیا ہے افواہ سی میں نو بشر یقینے کوئی آکھے او چھوڑ گیا ہے افواہ پلاسٹک والی بال دے سٹار جناب ملک احمد شیر کھوکھر سے شکریہ سار کئی منزل دے متلاشی راہی کئی منزل دے متلاشی راہی دلہ دوچکار کھڑا بیٹھے اچھا جنہ پار دا پد پیارج کیتا پچھا جانور وار کھڑا بیٹھے واہ بشر واہ رستم جایا صاحب کے گل من کے سستے لوکاں دی بہو قیمتی یار کھڑا بیٹھے کم ظرف دے ڈھیر قریب ہو کے ایسا بشر وقار کھڑا بیٹھے تاڑیاں زوردار تاڑیاں یار ذرا مشہرہ جگاؤ تسا اپنے ذہن جگاؤ عبداللہ بشر مٹھی ڈیوانے تے لکھا رہی ہے جناب صدیق سے محترم جی تشریف فرمانے جناب فخر پنجاب پاکستان انقلابی شاعر بڑی اچھی سوچ دے مالک جناب عزت امام جاوید اقبال راز آف گنجال انہاں واسطے زوردار تاڑیاں بامرا جناب ملک محمد عرفان صاحب رئیس ضلع گجرالہ جی مہربانی سر پہلے تشریف فرمانے چودھری ندیم میکن صاحب جناب عزت امام ملک قادر یار گجرال صاحب ملک محمد عرفان صاحب رئیس ضلع گجرالہ جی ملک محمد عرفان صاحب سر مہربانی خوش آمدید ساتھ بسم اللہ جی اینو بہت مہربانی جناب عزت امام ملک محمد ریاض صاحب ملک محمد ریاض چوہان صاحب دولہ مہاراجہ دے والے نے محترم اپنی آمدے اور جوید راز انہاں دی آمدے اور جناب عزت امام ملک محمد عرفان ضلع گجرالہ مہمان دی آمدے
مبلغ 1000 روپے انعام مہربانی جناب ملک ریاض چوہان صاحب دولہ مہاراجہ ملک فیاض چوہان دے والد محترم اپنے مہمانہ دی آمد دے مبلغ 1000 حوصلہ افزائی دے ممنون مہربانی جناب عزت امام چودھری ندیم میکن صاحب جناب عزت امام ملک قادر یار گجیال صاحب مہربانی ملک صاحب اتراؤ صاحب ملک بابا بیلی رونق ہوندے بیلیاں دی بیلیاں کان سواد ہوندے بیلیاں دے سربائے ہوندے بیلیاں دی جائیداد ہوندے بیلی پھردے کسے بیلیاں دی بہوں ٹیک تے بہوں امداد ہوندے شالا بیلی راٹ شریک ہوندے بندے بیلیاں نال آباد ہوندے مہربانی سر جناب خوش آمدید اقسام فخر پاکستان فخر خوشاب فخر گنجیال پنجابی ادب دے بہت اچھے لکھاری استاد و شعراء قبلہ استاد محترم جوید راز صاحب مہربانی جناب عزت امام ملک محمد عرفان صاحب رئیس ضلع گجرال اپنی شاندار آمد مبلغ 1000 حوصلہ افزائی دے ممنون استادہ نے ایک دوڑا کہ لگی رنگ تا گزریاں گھڑیاں دے ڈیوے ذہن تے بال کے رکھے پچھا ویدہ ونجے راز بلندیاں تائیں راہ ولن دے بھال کے رکھے اور نالے وقت پرست خوش آمدیاں نو صدا بیلیا ڈال کے رکھے اچھے ڈمن تا جھکے جاپ لیندین جھکے سجن سبال کے رکھے واہ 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 مہربانی جناب عزت امام چودھری ندیم میکن صاحب رئیس آف جوہر آباد مبلغ 500 روپے حوصلہ افزائی شکریہ جی ایک بالکل تقریباً آخری دوڑا جناب محترم محمد منشا صاحب آف جوہر آباد سر مہربانی خوش آمدید افروز بھائی اکلیم بھائی توجہ کئی تھوک کے کھادی تھالی ہے کئی تھوک کے کھادی تھالی ہے ساری عمر دا گند بان باندھیں کوئی تلوے چٹ کے غیران دے لگ دے آگو کند بان باندھیں ہے واقعی دنیا گول بشر کئی موڈ کئی تند بان باندھیں بندے کھا کے حق اقداران دا انصاف پسند بان باندھیں واہ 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 تاڑیاں یار زوردار تاڑیاں آخری ایک دوڑا کہ جیڈی عزت ودا دے بنسلیانو دلے وادوی دلے راندے تے جڑے خون حلالی ہوندے نو کانڈ مگرو کھلے راندے دھوکے باز انسان تو بشر دی توبہ بھامے کہے نالوی رلے راندے تیرے جے رنگ باز تو جانتا نے میری جتی تلے راندے تاڑی ہے یار ہون جڑے بندے سمجھ آئیو تاڑی بری سی تیرے جے رنگ باز تو